مقصد کہن دیاں کدی نہیں سنیاں لاجدار دی رکھ دے لاجا چوکھا نکھ دے تیرتا ہور کی دائیں مانج اسا خود نکھ دے لئی راجا سانو سنگت دے رول اصول نہ دس سانو سنگت دے رول اصول نہ دس تے تو دیر رکھیں دے چاجا اسی آگ کتاب قانون دی یہاں اسا آگ وکیل تے جاجا